کس زبان سے ہو بیان عز و شان اہل بیت مدح گوئے مصطفیٰ ہے مدح خان اہل بیت مولانا حسن رضا خان فاضل بریلی فرماندے نے جڑا قرآن حضور دی مدح سرائی کر رہا ہے وہی قرآن اہل بیت دی بھی تعریف کر رہا ہے کہ مدح گوئے مصطفیٰ ہے مدح خان اہل بیت سبحان بے اجازت جنگ گھر جبریل بھی آتے نہیں بے اجازت جنگ گھر جبریل بھی آتے نہیں قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت گھر اٹھانا سر کٹانا کوئی ان سے سیکھ لے آج تھوڑے جے حالات بدلن جیڑا پیر تے مولوی آنکھیں حالات ٹھیک نہیں مولانا نبو سے رسالت کا کام کیسے کرے نیشنل ایکشن پلان نظر آتا ہے اسا کہنا چاہنے اقل حسین دے لنگر پیڑا نہ سکھو کہ لنگر حسین دے کھاون دا ول سکھے آئے دے کردن کٹاون دا ول سکھو کیونکہ گھر لوٹانا سر کٹانا کوئی ان سے سیکھ لے ذرا سوچو تکبیرے دوئے اولاد دی وقت پیاس ہوئے شہیدوں دے ٹکڑے ہوئے تے پھر بھی سید کا ملاج تے بڑی دور دی گلے سید کا لہجہ بھی تبدیل نہ ہوئے وہ کانوں تے مینوں دس گئے لوگو عشق دے دعوے کرنے سوکھے نے پر عشق کر کے دکھانا بڑا اوکھا ہے اگر عشق دا دعویٰ کرنا ہے تے پھر عمل بھی عاشقاں والا کر کے دکھاؤ آؤ مولانا فرما دے پہنے بزدلیاں چھوڑ دے لال چاند در پد کر دے کسے بڑے تو بڑے پدواشتا ڈر دلوں وچوں کڈ دے کیونکہ گھر لوٹانا سر کٹانا کوئی ان سے سیکھ لے جان عالم ہو فدا اے خاندان اہل بیت جان عالم ہو فدا اے خاندان اہل بیت مہینہ ہے محرم الحرام دا خالق کائنات نے ارشاد فرمایا ہے کل محبوب فرما دے لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى میں اپنی رسالت دا اور کوئی اجر نہیں منگدا اجر اتنا ہے کہ میرے قریبیاں نال مودت کرو جے میں مچھی پانی بغیر نہیں رہندی اوویں تساں میرے قریبیاں دی محبت اور عشق اور عقیدت دے بغیر نہ رہو احباب ذی وقار اساں اس ماہ مبارک دے اندر ہر اس بد مذہب دا رستہ روکن واسطے اس طرح دے اجتماعات منعقد کرتے ہیں تاکہ
اگر کوئی اہل بیت اطہار وچوں سید الشہداء نو باغی آکھے اساں اس کمینے دا رستہ بھی روکی تے جو امام عالی مقام دی محبت دی آڑ لے کے نبی دے یاراں نو بھونکے اساں اس بدبخت دا رستہ بھی روکی اساں لوگاں نو واضح پیغام دینا چاہتے ہیں کہ 10 محرم نو فتح پور تو لے کے لئیے تک تے جناب اعلیٰ بڑے بڑے دور دراز علاقے تک تو ساں دیکھو کہ کسے گھوڑے دے ہوتے کپڑا ہے انہیں کو پوشل چم رہے ہیں کو پیر چم رہے ہیں کو تھلیوں لگ رہے ہیں تے بندہ پوچھے تو انہیں کیوں کر رہے ہیں تے کہنا ہے اے حسین دی سواری دی شبیہ ہے میں کہ کیا تیری سواری تے حسین کریم بیٹھے نے کہنا نہیں بیٹھے نہیں میں نسبت دیتی ہے اس سواری نال اس واسطے حالا ہے میں کہ موزیا ذرا شرم نال ایک واری سوچے ہوگا تیری سواری تے حسین کریم بیٹھے نہیں تے پھر بھی تیری نظر جتنی عزت والی تے ہجرت دی رات جس ابو بکر پاک دے کندھے تے میرا نبی بیٹھا ہوئے کیا بات ہے سبحان اللہ اقبال بارو کریم نے بوہے دے اتے آ کے فقیر عقیدے دا ایک پیغام پیش کرنا چاہ رہے آئے کہ اگر مصطفیٰ کریم دے نواسے دی سواری دا احترام ضروری ہے تو پھر اس لجپال دے نانے دی سواری دا احترام بھی ضروری ہے اگلی گلے ہے علم گھر دلا کے آکھے کروڑ روپیہ دے ہو علم نہیں پٹنا دا تیرا 500 دا علم کپڑا بازار والا لکڑی بازار والی تو دی نسبت کر دے میں اگر مولا حسین نال اوتے کروڑا نالو قیمتی ہو جائے تے وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ اس ہو دی ضمیر دا مرجع حضور دی ذات ہے تے رب دا قرآن جی دی نسبت کرے اپنے محبوب نال